اللہ اکبر. بیٹیاں نو وراثت تو محروم کر دیتا جاندہ ہے. بیٹیاں نو وراثت تو محروم کر بیٹیاں نو دیتا ہی نہیں کھ جاندہ. تے او بیچاریاں کچھ منگدیاں بھی کوئی نہیں, ڈرنا سوال ہی نہیں کر دیا. کدرے اے نہ ہووے میں سوال کراں تے پراواں دے منہ نہ بن جان, پراواں دے منہ نہ بن جان. ساڈیاں بہناں نے ساڈے کولوں سوال کر لیا ہے. میرے محترم بھائیو, اپنیاں بیٹیاں دا تے اپنیاں بیٹیاں دا حساب و کتاب مکمل کر کے جایا جے. اللہ اکبر اللہ. اصل دے اندر اے بیٹیاں نمانیاں ہی پیوواں دا ساتھ دیندیاں نے, اے تیاں رانیاں ہی پیوواں دا ساتھ دیندیاں نے. اللہ اکبر اللہ. پتر جوان ہو جاندے نے, جدوں جوان ہوندے نے انہاں دیاں شادیاں ہو جاندیاں نے. شادیاں تو بعد مرضی ہے دل کرے پیو دا خیال کرن, دل کرے پیو دا خیال نہ کرن. اے نمانیاں تیاں ہی ہوندیاں نے, پرایا گھراں دے اندر ہوندیاں نے تے لیکن سوچ دیاں نے میری ماں دا کی حال ہوئے گا, میرے بڈھے باپے دا کی حال ہوئے گا. اللہ اکبر اللہ. توجہ کر دے جانا. امامون عادل نے, امامون عادل نے. اگر تو اپنے گھر دا سربراہ میں تو تو اپنے گھر دا امام ہے, تو پھر کی دوسری جگہ. اگر تیری مسجد ہے تو مسجد دا خطیب ہے, تو ممبر تے جدہ کھلونا ہے, پوری رایا تیرے سامنے بیٹھی ہوندی ہے. تیرے واسطے ساری برابر ہوندے نے. میرے واسطے نہ کوئی غریب عزیز ہے, نہ کوئی غریب تے نہ امیر میرے واسطے عزت والا ہے. میرے واسطے غریب بھی عزت والے, امیر بھی عزت والے, چھوٹے بھی عزت والے, بڑے بھی عزت والے. میرے واسطے سارے عزت والے ہو. اللہ اکبر اللہ.